واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے صاحب اور ساتھیو، آج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جو کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سفر آخرت اور آج 12 ربیع الاول ہے، تاریخ پیدائش کے اندر اختلاف ہے، کسی نے کہا 9 ربیع الاول آپ دی تاریخ پیدائش دا دینے، کسی نے 10 کیا ہے، کسی نے 21، کسی نے 22۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے غنیۃ الطالبین 10 محرم آپ دی تاریخ پیدائش لکھی، مختلف اقوال مختلف آراء محدثین مفسرین دیاں موجود نے، لیکن 12 ربیع الاول دے دن وفات دے دن تے کسے دا اختلاف نہیں۔ ہر مسالک دا خواہ بریلوی ہے دیوبندی ہے اہل حدیث ہے، ہر مسالک دا خطیب عالم مورخ مفسر محدث اس بات دے اتے اتفاق کردہ ہے کہ آپ 12 ربیع الاول نو دنیا تو رحلت فرما گئے، سوار دا دن 12 ربیع الاول ہے۔ آج تو 40 سال پیچھے چلے جاؤ، پہلے 12 وفات منائی جاندی سی، کئی بزرگان موجود ہیں، حاجی عباس صاحب ماشاءاللہ موجود نے، اس طرح اور بھی بزرگ کئی موجود نے۔ پہلے 12 وفات دے نام تے جلوس نکلدا سی، اور مولانا احمد رضا خان بریلوی نے اپنی کتاب فتاوی رضویہ دی جلد نمبر 26 دے اندر لکھے ہے کہ آپ دی تاریخ پیدائش 8 ربیع الاول ہے اور آپ دی وفات جڑی ہے وہ 12 ربیع الاول ہے۔ تو لہٰذا یہ اج دا دن، اج 12 ربیع الاول، اج دے دن آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو رحلت فرما گئے۔ ذرا غور کیجئے، ساڈے معاشرے دے اندر ایک کلمیہ بن چکے ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام فوت نہیں ہوئے۔ کیوں جی؟ یہ لفظ موت جیڑا ہے نا، یہ نبی دی توہین ہے کہ کہنا نبی پاک فوت ہو گئے نے، نبی پاک نو موت آئی ہے، نبی پاک دنیا تو چلے گئے نے، یہ تو توہین ہے۔ بلکہ میں ایک کلپ سننا سا پیا ایک مولوی صاحب دا، انہیں کیا سی بھئی لوگ آندے نے 12 وفات ہے، اسی نبی پاک نو زندہ ماننے ہاں، اسی تے نبی پاک دی وفات نو ماندے ہی نہیں کہ آپ دنیا تو فوت ہوئے نے۔ اور یہ عموماً بات کہی جاندی ہے، ایک دو قرآن دی آیات سن لو تاکہ میں مسئلہ اگے چلاواں۔ اے دیکھو نا، قرآن دا پہلا پارہ ہے، قرآن میرے ہاتھ چے، ایک نبی نو موت آئی ہے، یہ کتنے لکھی ہے؟ فرمایا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد
ذرا گوڈے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، اعلان کر کے کہہ دیو ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ حضرت ابراہیم علیہ السلام، آئیے ذرا غور کیجئے، حضرت یعقوب علیہ السلام نو جدوں حاضر ہوئی ہے موت، اپنے بچیاں نو کہن لگے ما تعبدون من بعدی، میرے او پترو میرے تو بعد تسی عبادت کی کرو گے۔ اب دیکھو نا، لفظ موت نبی یعقوب واسطے بولیا گیا ہے۔ حضرت یعقوب علیہ السلام نو کردہ ہے، بولو قرآن نبی دی توہین کردہ ہے، بول دے نہیں، قرآن نبی دی توہین نہیں کردہ۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول، میں جڑی گل دسنا چاہنا وا، جدوں حاضر ہوئی ہے حضرت یعقوب علیہ السلام نو موت، اپنے پتا ویکھو نبیاں نو فکر ہوندا ہے جدوں آوندے نے تبلیغ دے میدان چ نبی اللہ دی اکائی تے رب دی تنہائی تے اللہ دی توحید دا ہویا کردہ ہے، تے جدو نبی دنیا تو جاندہ ہے ادو بھی فکر اللہ دی اکائی تے تنہائی دا ہی ہویا کردہ ہے۔ فرمایا میرے پترو منو ایک گل تے دسو، میرے تو بعد ای تے آنے ہیں نا فلانے بینک چ اینے پیسے نہیں پتر دھیان نہ لے لیا جے، اوتھے اینے پلاٹ نے، اوتھے اینے مکان نے، پتر دیاں رجسٹریاں اوتھے پئیاں نے، وہ اپنے ناویں لوا لیا جے، سانو دان لگیا بھی دنیا دا فکر ہے۔ لیکن نبی یعقوب علیہ السلام آندے نے ما تعبدون من بعدی، اور میرے او پتروں میرے تو بعد عبادت کی کرو گے، تے او بھی پتر جیڑے نے وہ بیٹے بھی نبی دے نے، پوتے بھی نبی دے نے، تے پڑپوتے باجی اسی عبادت کرانگے۔ قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا، اسی ابا جی دی عبادت کرانگے جدی عبادت ساڑے پردادا جی حضرت ابراہیم کر دے رہے، حضرت اسحاق کر دے رہے، اللہ اللہ حضرت اسماعیل کر دے رہے، وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ آئیے اسی سارے دے سارے مسلمان ہاں۔ ہن ایک اور نبی نہ میں تھوڑی ملاقات کران لگا ہاں، ایک قرآن دا پارا نکل آیا تیسرا، اللہ پاک اعلان کر دینے پہ فرمایا میرے محبوب جی اعلان کر دے ہو، اللہ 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 اس نبی دا نام ہے حضرت عزیر علیہ السلام، اللہ اللہ انہاں نو بھی موت آئی ہے، اللہ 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 نے انہاں نو 100 سال تک موت دی گوشت رکھیا ہے، فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ، اللہ نے حضرت عزیر نو بھی موت دی گوشت رکھیا ہے، ثُمَّ بَعَثَهُ پھر اٹھایا ہے، قَالَ كَمْ لَبِثْتَ میرے عزیر کتنی دیر ٹھہرے ہو، حضرت عزیر کہندے نے قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ، اللہ جی میں ایک دن تے دن دا کچھ حصہ، ہن نبی عزیر نو لاہوریو علم غیب نہیں کہ میں ایتھے 100 سال گزر گئے نے، نا نا نا، حضرت عزیر نو بھی موت آئی ہے، اب میں ایک نبی نہ ہور تیری ملاقات کران لگا قرآن دے وچوں، اس نبی دا نام ہے حضرت سلیمان علیہ السلام، انہاں نو بھی موت آئی ہے۔ آئیے اللہ پاک دے قرآن نے کس طرح اعلان کیتا ہے، فرمایا میرے محبوب اعلان کر دیو کہ نبی سلیمان دا واقعہ بھی سنا دیو، فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ
پھر کہہ دیو ما لبثوا فی العذاب المہین. اس طرح مسجد اقصی بنتی ہے پئی، جن بنا رہے نے تے موت دا پیغام آ جاندا ہے. تے نبی سلیمان علیہ السلام او نبی نے جنہ دی پوری کائنات تے حکومت ہے. اللہ اللہ اللہ. نبی سلیمان نبی دے بیٹے نے، نبی داؤد دے بیٹے نے، باپ نبی خود نبی نے. اللہ اللہ. فلما قضینا علیہ الموت. بول دے نہیں ہونا موت دا لفظ آیا. بولیے بولیے. میں لمبی چوڑی تمیز نہیں بننا چاہتا، مختصر اختصار نہ. نبی سلیمان آندے نے ٹھیک ہے پیغام آ گیا، شیشے دا ایک کمرہ بنا دے نے، جبریل نو کہیں دے نے میری گل دھیان نہ سن لے. میں جدو اس طرح کر کے سوٹی دے اتے لاٹھی تے ٹیک لاواں تے میریاں اکھاں کھلیاں ہون تے فرمایا اسرائیل بہت دے فرشتے نو آندے نے میری روح قبض کر لئی تے اکھاں کھلیاں ہی رہن دئی. حضرت سلیمان پیغمبر نو موت دا پیغام آوندا ہے، اکھاں کھلیاں نے، ٹیک لگی ہے، کھڑے نے تے موت آ جاندی ہے. سبحان اللہ سبحان اللہ. اللہ میں تیرے فیصلیاں تو قربان جاواں. جدوں نبی سلیمان علیہ السلام کھڑے نے تے جن جڑے نے وہ مسجد اقصی بندی ہے پئی ہے، جے مکمل نہیں سی ہوئی مسجد اقصی بنا رہے نے. ادھروں جڑی لاٹھی تے ٹیک لایا ہے انہوں تھلے گھن لگدا ہے تے نبی سلیمان دا وزن چکن تو انکار کر دیندی ہے تے نبی سلیمان اس لاٹھی ٹوٹ گئی تے نبی سلیمان ڈگ پے. اے قرآن کی کہیں دئی پیا اللہ کانوا یعلمون الغیب. اگر انہاں جنہاں نو علم غیب ہوندا اتنی دیر عذاب چ مبتلا نہ ہوندے. تیرے بابے دے جن دس دیندے نے توید کنے پائے نے، وہ بول دے نہیں. انہاں نو پتہ لگ جاندا ہے توید کنے پائے نے. کنے پائے نے جی؟ تیری وڈی بھابی نے پائے نے، وہ گھر ڈانگو ڈانگی ہوئے نے، اے آرام نہ اتنے بیٹھا ہے. فلانے تھا توید پائے نے، فلانے نے پائے نے. میں کیا جے نبی سلیمان دے جنہاں نو پتہ نہیں لگا تے بابے دے جنہاں نو بھی پتہ نہیں لگ سکدا. نبی سلیمان نو موت آئی ہے. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. ایک اور مقام سن لو تے اپنے کلیجے ٹھار لو. اس نبی دا نام ہے یحییٰ علیہ السلام. قرآن کہندا ہے یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیّا وحنانا من لدنا وزکاۃ وکان تقیّا وبرا بوالدیہ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا. حضرت یحییٰ علیہ السلام وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ. سلام ہے جس دن حضرت یحییٰ علیہ السلام پیدا ہوئے. وَيَوْمَ يَمُوتُ تے جس دن فوت ہون گے. وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا تے جس دن اٹھائے جان گے. ایک اور مقام ہے نبی عیسیٰ علیہ السلام. قرآن کی کہندا پیا اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. نبی عیسیٰ آندے نے قال انی عبداللہ جعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی. ایتھے غور کریا جے یوم ولدت و یوم اموت. اس قرآن نو قرآن ہی نہیں منتا جڑا قرآن ہوئے تے نبی دی توہین کرے. اے جیڑیاں ایتاں دا ترجمہ میں موت کیتا ہے چل میرے تے اعتبار نہ کر. مولانا احمد رضا خان بریلوی دا ترجمہ ہے کنز الایمان. او کڈ لے تے انہاں ایتاں دا ترجمہ ویکھ لے. ہن ایک ہور لگا میں قرآن دی آیت پڑھن. میرے محبوبہ آپ ممبر تے
چڑھ کے قیامت دیاں دیواراں تک اعلان کر دے. اللہ کی اعلان کرنا ہے؟ فرمایا کل ان صلاتی. پلیکھا نہ رہ جائے, پلیکھا نہ رہ جائے. بڑے بڑے مولوی آن گے جنہ دے ٹھڈ بڑے بڑے وڈے ہون گے, حرام کھان دی خاطر کہن گے نبی زندہ ہے. نبی تے فوت ہوئے ہی نہیں تے جے نبی زندہ حاضر ناظر ہے پھر نبی نو چھڈ کے بیعت غیرہ دی کیوں کرنا ہے؟ ایک بی بی دا خامد اندر بیٹھا ہوئے تو لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے. بولو عزت والی تے ہوئی ہے نا جدا خامد باہر ہوئے تے بویوں باہر نہ ویکھے, وہ کدی عزت والی ہے؟ بندہ اندر بیٹھا ہے لوکاں دے کوٹھے ٹپن رہی ہے اور نبی نو کول بٹھا کے کوٹھے غیراں دے نہیں ٹپی دے. اپنی جفا ویکھ میری وفا ویکھ. میں نبی نو حاضر ناظر زندہ بھی نہیں منتا, کسے دوسرے ول ویندا بھی نہیں. میں کہنا خدا سے سب کچھ مانگ لیا, تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد. اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے غیر دی تلاش چ نکلے. تو تے تیری تے جرت دی گل ہے نا کہ تو نبی نو کول بٹھا کے لڑ نتھو شاہ دا پھڑنا کدی فتو شاہ دا پھڑنا, تیری تے بڑی جرت دی گل ہے. لیکن میرے چ اتنی جرت نہیں کہ میں نبی نو کول بٹھاواں تے لڑ غیر دا پھڑا. ایک نو میں پوچھا تو بیعت فلانے پیر دی سے ہن کیوں دجے نہیں کیتی آ؟ اگے تو آنا میرا فلانا پیر جی وہ چھوٹا ہے جنوں ہن پھڑیا ہے وڈا ہے, وہ کچھ ہے جنوں ہن پھڑیا ہے سونا ہے. اتو آواز آندی ہے میرے محبوب نو چھڈ کے لامبے کیوں جانا ہے؟ میں وہ دے نال سونا بھی کوئی نہیں بنایا تے وہ دے نال اونچا بھی کوئی نہیں بنایا. یہ بنایا تے کوئی لیاؤ. تو اپنی جفا ویکھ میری وفا ویکھ. میں نبی نو حاضر ناظر زندہ نہیں مانتا کہ دجے وال اہی ویندے بھی نہیں. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا, میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. اللہ اس نگاہ دی ضرورت ہی نہیں. اللہ سانو انیا کر دی جدو تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسے غیر دی طرف دیکھی ہے. سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں. تینو پتہ ہی نہیں اس حسن دے بارے چ پوچھنا ہی تے احساس کرنی نو پوچھ. ہائے ہائے جڑا تڑپ گیا پیغمبر دا دیدار نہیں کر سکیا, آخر کر کے اللہ دے رسول ہن رہا نہیں جاندا, تہاڈا چہرہ بغیر ویکھن تو بغیر رہا نہیں جاندا. اخیر ہو گئی. پھر فرمایا ویس ماں زندہ ہی جی, اللہ رسول ماں تے زندہ ہے. فرمایا بڈھی ماں دی خدمت کر, تیری میری ملاقات جنت دے دروازے تے ہو جائے گی. ویس نو پوچھنا جڑا تڑپ گیا. ہائے ہائے ہائے, اگے چل کے بیان کرنا میرے بھائی. آئیے قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. لکھوں من سونا ہوئے تے قرآن دی آیت لکھ کے لے جا, حق پھر بھی ادا نہیں ہوندا. سونے اپنی زبان نبوت چو کہہ دیو قیامت تک ممبر و محراب دے اندر علماء آن والے خطابہ اس آیت نو تلاوت کرتے رہیں گے, تیری زندگی تے موت دے تذکرے بھی کرتے رہیں گے. قل ان صلاتی کرہا ترجمہ کنز الایمان احمد رضا خان بریلوی دا اٹھا, ضیاء القرآن مفتی کرم شاہ دی اٹھا, معارف القرآن مفتی شفیع دی اٹھا کے ذرا مولوی غلام رسول سعیدی دی تفسیر اٹھا لے, اپنیاں دی اٹھا. میں اپنیاں دی گل نہیں کردا. انہاں ترجمہ کی کیتا ہے, مولوی احمد رضا نے کی کیتا ہے, بے شک میری زندگی تے میری نہیں, موت تے کہنا ہی نہیں, فوت تے ہوئے ہی نہیں, موت تے کہنا ہی نہیں, فوت تے ہوئے ہی نہیں. قل ان صلاتی ونسکی, بے شک میری نماز میری قربانی, ومحیای سونیا کہہ دے میری زندگی, ومماتی میری زندگی,
میاں صاحب ادھر دھیان میرے حل کرو. میری زندگی تے میری موت للہ رب العالمین. ایک اور قرآن دا مقام سن لینا. وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون. کوئی بشر ایسا نہیں میرے محبوبہ جڑا دنیا چ ہمیش ہمیش رہن واسطے آیا ہے. ہر جان نو موت آ کے رہے گی. اسی تے انہاں دی ازمائش کرنے ہاں نیکی تے برائی دے نال. اللہ اللہ قرآن دا ایک اور مقام سن لو. کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. ہر چیز فنا ہو جائے گی, باقی ہے باقی رہے گی عرشاں والی ذات ہے. ایک اور مقام سن لے. کل شیء ہالک الا وجہہ لہ الحکم والیہ ترجعون. ہر چیز ہلاک ہو جائے گی, تیرے رب دا چہرہ باقی ہے تے باقی رہے گا. ہن پتہ ہے چلدا کوئی بشر ایسا نہیں جنہیں موت دا جام نوش نہیں کیتا. الموت قدح کل نفس شاربھا والقبر باب کل نفس داخلھا. ہر نفس نے موت دا پیالہ پینا ہے تے ہر انسان نے قبر دا دروازہ گزر کے رہنا ہے. تے بابا جی کی آندے نے نبی ولی اور عالم فاضل. لاہوریوں نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے. سب چھوڑ اللہ کے تے قبری کی تینی ڈیرے. چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تو جانا. کر کچھ قبر قیامت لئی جتھے نت ٹکانا. اللہ اللہ اللہ. میرے بھائی میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سفر دا اوائل تے 11 ہجری ہے تے احد دے قبرستان چو دعا کر کے احد دے شہداء دے اتے جنازہ پڑھ کے دعا کر کے واپس مدینے ہوندے نے. اسی ہی سفر دے اینڈ دے اتے 29 سفر ہے تے میرے پیغمبر ایک جنازہ پڑھا کے واپس ہوندے نے تے آپ نو سر درد شروع ہو جاندہ ہے. سر درد اینی شدید نہ شروع ہو گیا ہے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے سر نو گھٹ کے پٹی بن لئی ہے تے اس طرح معلوم ہوندا ہے سر درد اتنا شدید دا. میں پڑھ رہا سا جویں ہنے جان ہی نکل جائے گی. اللہ دے رسول آوندے نے اج اس بیوی دے گھر واری ہے, کل حفصہ دے گھر ہے, کل ام حبیبہ دے گھر ہے, کل ام سلمہ دے گھر ہے. شدید اس درد اتنا شدید ہو گیا, بخار ہو گیا, ساریاں بیویاں نو کٹھا کر لیندے نے. فرماندے نے کل میں کدے گھر ہونا ہے, کل میں کدے گھر ہونا ہے, کل میں کدے گھر ہونا ہے. بیویاں سمجھ گئیاں کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم عائشہ دے گھر نو پسند کر دینے, عائشہ دے حجرے نو پسند کر دینے. ساریاں بیویاں دیاں نے محبوبہ اسی اپنیاں واریاں عائشہ تے قربان کر دینیاں وا. حضرت فضل بن عباس نے حضرت علی دے کندیاں تے میرے نبی نے اس طرح دوویں ہاتھ رکھے نے تے پٹی سر نو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آ جاندے نے. اللہ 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 میرے پیغمبر دا درد اتنا ود گیا. اللہ اللہ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے نا وفات تو 5 دن پہلے دی گل کرن لگا. وفات تو کنے دن پہلے 5 دن پہلے دی گل لگا کرن کے آپ تے گشی تاری ہو جاندی ہے.
نبی علیہ السلام فرماندے نے 7 کویاں دا پانی لے کے آؤ. 7 مشکاں دے اندر 7 کویاں دا پانی منگوایا جاندا ہے تے آپ نو ٹپ چ بٹھایا جاندا ہے. وہ 7 مشکاں آپ دے اتے بہائیاں جاندیاں نے تے آپ بس بس کہندے نے. فاقہ ہوندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی دے اندر آ جاندے نے. آپ منبر تے بیٹھ جاندے نے, صحابہ آپ دے ارد گرد نے تے نبی علیہ السلام فرماندے نے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے جنہاں نے اپنے بزرگاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے. لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبورہم انبیاءہم قبورہم مساجدا. جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام منبر تے بیٹھے نے. آقا فرماندے نے صحابہ دا جم گٹھا ہے, پوری مسجد نبوی بھری ہے. آقا فرماندے نے اگر میں زندگی دے اندر کسے نو دکھ دیتا ہے تے اٹھ کے میرے کولو اج ہی بدلہ لے لو. قیامت دے دن اللہ دی عدالت میں بدلہ نہیں دے سکاں گا. ہن کوئی مولوی کہہ سکدا ہے مقتدیاں نو او بولو, کوئی حکمران کہہ سکتا؟ آقا فرماندے نے اٹھ کے بدلہ لے لو. ایک بندہ نا او پچھوں کھڑا ہویا ہے, میں کہنا کھڑا ہویا نہیں, انہوں کھڑا کرن والے نے کھڑا کیتا ہے. آندہ جی اللہ دے رسول بدر دے میدان صفا نو سدھیاں کر دیاں تساں منو چھڑی نہ ماریا سی. آقا فرماندے نے اگے آ جا, میرے عمر دا ہاتھ تلوار دے دستے تے کم دے پیا. سونیا تھانو تے پتھر بھی وجے تساں بدلے نہیں لے, تھانو تے اوجریاں رکھیاں گئیاں تے تساں پھر بھی بدلے نہیں لے. اللہ اللہ تساں تے کسے نو کدی دکھ دیتا ہی نہیں, اینو چھڑی تساں کیویں ماری ہوئے گی. آقا فرماندے نے عمر چپ کر جا, اے صحابہ نو پھلانگ دا نبی پاک دے کول آ جاندا ہے. حدیث بخاری دی ہے. آقا فرماندے نے جویں میں تینو ماریا سی اوویں تو مار لے. اے آندا جی جدوں تساں ماریا سی میرے بدن تے کپڑا ہی نہیں سی. میرے پیغمبر نے اپنی کمر پاک تو کرتا تاں کر دیتا ہے. آقا علیہ السلام نے چھڑیے دے ہاتھ پھڑا دیتی ہے. فرمایا جویں میں ماریا سی اوویں تو مار لے. صحابہ دیاں چیخاں مسجد نبوی چ بلند ہو جاندیاں نے. اور جنہ صحابہ نے نبی نو کنڈا نہیں چبن دیتا, اج جو اپنی اکھاں نال نبی دی کمر پاک تے چھڑی وجدی کیویں ویکھن گے. میرے پیغمبر نے کمر ننگی کیتی ہے, اے چھڑی لے کے قریب آوندا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مہر نبوت دے اوتے اپنے لباں نو رکھ دیندا ہے, چھڑی نو توڑ دیندا ہے. آندا سونیا اے بہانہ اس واسطے کیتا سی کہ اے لب تیری مہر نبوت نو چم لین تے نہ لباں تے قیامت نو جہنم دی اگ حرام ہو جائے. میرے بھائی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ فرماندیاں نے اے ایام نے آپ بقیع دے قبرستان دی طرف نکل دینے تے میں بھی دبے دبے پیری آپ دے پیچھے نکلنیاں. آپ بقیع دے قبرستان چ دعا کر دینے, دعا کر کے واپس ہوں دینے. اما جی عائشہ فرماندیاں نے میں کالی کالی آ کے اپنے بستر دے اتے چار پئی تے لیٹ جانیاں. جگاں دے پیر آندے نے آن کے آندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا ساں تے ساہ تینوں چڑھیا ہے. عائشہ تو میرے مگر گئی سے تینوں کو ہویا ہونا کہ نبی پاک کسی ہور بیوی دے گھر نہ چلے گئے. اما جی عائشہ چپ نے حدیث دے الفاظ عائشہ چھیتی دس دے نہیں تے جبریل دس دے گا. تے میرے نبی نے اسرا نظر ماری سامنے جبریل کھڑا ہے. آقا فرماندے نے جبریل اندر نہیں آوندا. سونیا ماں عائشہ دا سر ننگا ہے, میں اندر نہیں آ سکدا. ویکھ لے جس ماں دا حیا جبریل کرے تو کیوں نہیں کردا. آج میرے عمر دی توہین کیتی جا رہی ہے. سندھ دے اندر کچھ لعین خنزیر کتیاں نالوں بھی بدتر
لانتیاں نے میرے عمر دا مجسمہ بنا کے انہوں چھتر مارے نے معاذ اللہ اور انہوں جلایا گیا ہے۔ میں حکومت وقت اگے اپیل کرنا کہ انہاں کتیاں نو لگام پا کے رکھو، انہاں خنزیراں نو موڑ دیو، منع کر دیو۔ پاکستان دے امن نو یہ لوگ تباہ کر رہے نے۔ جڑا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دوال ویکھے گا اور زبان پونکے گی، اس زبان نو گدی چو نکال کے کتے آگے پا دیتا جائے، اور انشاءاللہ ایک قانون بن کے رہے گا کہ جڑا صحابہ دی توہین کرے گا انہوں قید بھی ہوئے گی اور تختہ دار تے بھی سینٹ چو قانون پاس ہو چکے ہیں، اسمبلی چو پاس ہو چکے ہیں، صدر صاحب نے سین نہیں کیتے، اللہ صدر نو ہدایت دے بھی سین کر دے، پھر کسی نو جرت نہیں ہوئے گی صحابہ تے تبرہ کرنی۔ حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام منبر تے بیٹھے نے تے آپ نے ایک واضح ارشاد فرمایا، فرماندے نے ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے، وہ دنیا نو قبول کر لے یا آخرت نو قبول کر لے۔ تے فرمایا وہ بندہ جڑا آخرت نو ترجیح دے رہا ہے انہیں دنیا نو قبول نہیں کیتا۔ یہ گل کہی نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زارو قطار رون لگ پے۔ صحابہ آندے نے نبی پاک تے ایک بندے دی گل پہ کر دینے تے ابو بکر ایویں ہی روئی جاندے نے۔ ہائے ہائے ابو بکر دے رون دی سمجھ صحابہ آندے نے ادن آئی جدن آقا دنیا تو چلے گئے۔ ابو بکر روئی جاندے نے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، سنن دارمی دے اندر روایت موجود ہے، آقا آئے سر تے پٹی بنی ہے منبر تے آؤندے نے تے آپ فرماندے نے مینوں اس ذات دی قسم جدے ہاتھ محمد دی جان ہے، میں اپنے منبر تے بیٹھ کے حوض کوثر سامنے پہ وینا اللہ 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 تے آپ فرماندے نے سارے دروازے بند کر دیو، ابو بکر دا دروازہ بند نہیں کرنا۔ تے دوجے نمبر تے ابو بکر دے میرے تے نے احسان نے، میں ابو بکر دے احساناں دا بدلہ دے ہی نہیں سکدا۔ ویکھنا خطبہ کی ہے، آقا فرماندے نے اگر رب تو علاوہ کسے نو خلیل بنانا ہوندا تے میں ابو بکر نو خلیل بناندا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں ابو بکر دے احساناں دا بدلہ نہیں دے سکدا۔ اگے آئیو نا 4 دن پہلے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک تحریر لکھاندے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا تسی تحریر نہ لکھاؤ، تسی سانو کوئی وصیت کر دیو۔ آقا فرماندے نے میرے تو بعد کتاب اللہ تے میری سنت دے نال چمٹے رہا جے، جڑا مسئلہ بھی لینا ہوئے رب دے قرآن چو لے آجے تے میری حدیث چو لے آجے۔ تے اجرے یہود و نصارہ نے انہاں نو جزیرہ عرب چو کٹ دے ہو۔ اللہ اللہ میرے پیغمبر نے وصیتاں کیتیاں، آپ گلاں کر دے نے، ابو بکر زارو قطار پھر روئی جاندے نے۔ ابو بکر دیاں چیخاں بلند ہو گئیاں، واہ صدیق میں تیری فہم و فراست تو جگ وار دے۔ جیڑی عقل، جیڑی سمجھ، جیڑی فہم اللہ نے میرے ابو بکر نو عطا کیتا ہے وہ کسی نو عطا نہیں کیتا۔ اللہ اللہ ہن آ گیا ہفتے دا دن، وفات تو 1 یا 2 دن پہلے دی گل ہے۔ حضرت عباس حضرت علی دے کندھیاں دے اوتے آپ نے ہاتھ رکھے نے، پیر زمین تے کسیٹ رہے نے، پٹی بجی ہے، مسجد نبوی دے اندر جاندے نے تے میرے ابو بکر صدیق زور دی نماز پہ پڑھاندے نے۔ پچھوں اشارہ کیتا ہے صفا نو چیر دے ہوئے، جگاں دے پیر ابو بکر دے قریب آئے، ابو بکر پیچھے ہٹنا چاہندے نے، آقا فرماندے نے ابو بکر اپنی جگہ تے کھڑا رہ، میں تیرے نال بہ جانا وا، میں نماز تینو پڑھاواں گا، تو نماز اگوں صحابہ نو پڑھا دے۔ ہن اے غور ذرا کرو کہ نبی پاک نے نماز کنوں پڑھائی ہے؟ آقا تھوڑے جے اگے، ابو بکر تھوڑے جے پیچھے تے سارے صحابہ تو اگے۔ میرے پیغمبر نے کیا میرے تو بعد
میرے مصلی دا وارث میرا صدیق ہے. آئیے ایک دو دن ہی پہلے دی گل ہے، عشاء دی نماز دا ٹائم ہویا، حضرت بلال آئے اس طرح باری دے نال کھلو کے نا آندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ. نماز دا ٹائم ہو گیا، صحابہ مسجد نبوی چ انتظار کر رہے. نبی علیہ السلام فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس. اب دیکھ لے میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. کنوں کہہ دیو؟ اور امام بخاری نے حدیث صحیح بخاری چ 27 مرتبہ آندی ہے، میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. تے علی نے اعتراض کی تھا، بولیا جی بولیا جی. حضرت عباس چاچے نے اعتراض کی تھا، حضرت حسن حسین نے اعتراض کی تھا. جدو نبی دے اہل بیت نے اعتراض نہیں کیتا ابو بکر دی امامت تے تو کیوں کرنا ہے؟ تو کیوں کرنا ہے؟ تینوں کی تکلیف ہے؟ تو خلافت تے بھی اعتراض کرنا ہے تے امامت تے بھی اعتراض کرنا ہے، کیوں کرنا ہے؟ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے سونیا میرے ابو دا دل بڑا نرم ہے، کیونکہ ابو بکر جمالی سن عمر جلالی سن. میرے ابو دا دل بڑا نرم ہے تو تسی اس طرح کرو عمر نو کہہ دیو نماز پڑھائے، وہ دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا. آقا فرماندے نے عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو. پھر آقا تیسری دفعہ اندر عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ کہندیاں نے عمر نو کہہ دیو. آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا، میرا رب عرش والا آسمان تو ڈائریکٹ کہہ رہا ہے. میرے رب نو یا اللہ اللہ انکار کر رہا ہے، میرے رب نو میرے مصلی تے صدیق دو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک دن پہلے سوار اتوار دا دینے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں نو آزاد کر دینے. 7 دینار سن میرے نبی دے کول جدوں آقا دنیا تو گئے، آپ وہ بھی صدقہ کر دیندے نے، اپنے ہتھیار مسلماناں نو ہبا کر دیندے نے. حضرت اماں جی عائشہ صدیقہ رات دا ٹائم ہے تے گھر دے اندر دیے چ تیل کوئی نہیں، اپنی پڑوسن دے کول جاندیاں نے مینوں تھوڑی جی دیر واسطے دیا دے دے، میں جاندی وار اپنے محمد دا چہرہ ہی ویکھ لواں، یا تھوڑا جہا تیل دے دے. اپنی پڑوسن نو کہندیاں نے اللہ اللہ اللہ. حضرت اماں جی عائشہ اے میرے نبی دا سفر آخرت ہے. اور ویکھو دنیا تو پوری کائنات دا سردار جا رہا ہے تے گھر چ 7 دینار نے وہ بھی صدقہ کر چھڑے. ایک روایت چاہندا ہے آپ نے فرمایا بھی کسی نے کوئی قرض لینا ہے، ایک صحابی کہنے لگا جی 3 درہم تھوڑے ذمہ نے. آپ نے فضل بن عباس نو کہا بھی یہ 3 درہم دے دے. 3 درہم قرضہ دینا سی تے 7 دینار بچے نے وہ بھی صدقہ کر چھڑیا ہے تے ساڈے بینک بھرے نے تے پھر بھی مولوی جی مر گئے رڑ گئے لبدا ہی کچھ نہیں. نہ شکری دی کوئی حد ہوندی ہے نا، کھان نو کچھ نہیں لبدا، دن رات منگل تے لکھ بنے ہیں، روندے ہی رہنے ہاں. تے رب آندا جڑی قوم روئے میں انہوں پھر رون جو گئی چھڑ دینا وا. جڑی قوم میرا شکر ادا نہ کرے میں اودیاں اگلیاں نعمتاں وی کھو لینا وا. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ. فاطمہ نو بلایا جاندہ ہے تے کان دے اندر فاندے نے فاطمہ تیری میری جدائی ہون والی ہے، میں تیرے تو جدا ہون والا. تے نہ بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے، انہاں دے دل بڑے نرم ہوندے نے. فاطمہ زارو قطار رون لگ پیندیاں نے. پھر آقا فرماندے نے فاطمہ کان اگے کر، سب تو پہلے میرے اہل بیت وچوں تیری ملاقات میرے نال ہوئے گی. تے اماں جی فاطمہ ہس پئیاں
تے فرماندے نے فاطمہ حسن حسین کتے نہیں، حسن حسین نو بلایا جاندا ہے تے آقا انہاں دوواں نواسیاں نو اپنے سینے تے لٹاندے نے، چومدے نے، پیار کردے نے۔ فرمایا فاطمہ میرے تو بعد انہاں بچیاں دا خیال کری، اللہ اللہ تے نال فرماندے نے اللہ اللہ اوے نماز دا بھی خیال کریا جے تے اپنے غلاماں تے نوکراں دا بھی خیال کریا جے۔ اے آپ وصیتاں کر رہے نے، نماز دا بھی جاندیاں فکر ہے۔ الصلاۃ الصلاۃ حدیث کے الفاظ تے اماں جی عائشہ فرماندیاں نے سوار دا دن ہے، صبح دی نماز دا ٹائم ہے، اشراق دا ٹائم تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا سر مبارک میری گود دے اندر ہے۔ اللہ اللہ اماں جی فرماندیاں نے اللہ دیاں نعمتاں چوں اے بھی ایک نعمت بڑی ہے کہ جدن آپ دنیا تو گئے واری بھی میری، گود بھی میری تے گھر بھی میرا۔ سبحان اللہ سبحان اللہ، گھر بھی میرا واری بھی۔ وہ بولو تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی دخل علی عبد الرحمن ابن ابی بکر۔ اما جی فرما دیا نے جس دن آقا فوت ہوئے گھر بھی میرا گود بھی میری ہے تے واری بھی تے اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا۔ اللہ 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 حق اللہ کیویں کٹھیاں کیتا ہے؟ میرے بھائی عبد الرحمان داخل ہوندے نے، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے اماں جی فرماندیاں نے نبی علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے سامنے نظراں مسواک تے جم جاندیاں نے تے میں کہنیاں اللہ دے رسول میں مسواک پکڑاں، فقلت آخذہ میں مسواک پکڑاں تے میرے نبی کو کمزوری دی وجہ تو بولیا نہیں جاندا۔ آپ سارا لا کے آندے نے ہاں عائشہ اماں جی فرماندیاں نے میں مسواک پھڑ کے آپ نو دینی ہاں تے آپ نے منہ چ پائی ہے تے آپ دے کولوں چٹھی نہیں گئی تے میں کہنی ہاں سونیا فاولینہ میں مسواک نو نرم کر کے دیاں۔ آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ اماں جی فرماندیاں نے میں مسواک نو چنگی طرح چبا کے چت کے دیتا ہے تے میرے نبی نے میری چٹھی مسواک پانی نہ دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی ہے تے تو اج بیوی دا جھوٹا نہیں کھاندا۔ اے مولوی جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے، یہ مسئلے پوچھدا پھردا ہے تے اماں جی فرماندیاں نے میں تے اللہ دے رسول ہی کوئی برتن چ پانی پیندے جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول لاندے، قربانی دا گوشت کھاندے جتھے ہڈی تے منہ رکھ کے ہڈی نو چوستی اوتھے ہی اللہ دے رسول منہ رکھ کے ہڈی چوسیا کردے۔ اماں جی فرماندیاں نے حضرت فاطمہ الزہرا ہوندیاں نے کوئی دروازے تے دستک دین والا دستک دیندا ہے تے فاطمہ جاندیاں نے دروازہ کھول دیاں نے اگوں کوئی نظر ہی نہیں آوندا، پھر اندر آندیاں نے پھر دروازہ کھٹکدا ہے تے پھر جاندیاں نے پھر بندہ نظر نہیں آوندا تے آن کے آندیاں نے ابا جی دروازہ کوئی کھڑکاندا ہے تے میں دروازہ کھولنی ہاں تے نظر نہیں آوندا۔ فرمایا میری یہ بیٹی اے او آیا ہے جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے، اے او آیا ہے جڑا بیویاں نو بیوہ کر دیندا ہے، اے او آیا ہے جڑا گھراں نو برباد کر دیندا ہے تے قبرستاناں نو آباد کر دیندا ہے۔ اللہ اللہ میرے پیغمبر تے گشی تاری ہے آندے نے واہ کرابا ہائے مصیبت ہائے پریشانی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے ابو دی پریشانی میرے ابو دی بیماری تے آقا فرماندے نے فاطمہ تیرے ابے دیاں ساریاں بیماریاں اج مک جان گیاں۔ آج تیرے باپ دیاں ساریاں پریشانیاں مک جان گیاں،
अम्मा जी ऐशा फरमांदियां ने प्याला कोल पिया ते मेरे आका प्याले दे विच हथ डोबदे ने ते अपने चेहरे ते मारदे ने ते आंदे ने ऐशा मौत दियां सख्तियां बड़ियां सख्त ने ते नाले आंदे ने अल्लाहुम्मा फिर रफीकिल आला, अल्लाहुम्मा फिर रफीकिल आला। अम्मा जी फरमांदियां ने एवें उंगल आसमान नू उठदी है, मेरे पैगंबर दा हाथ उठदा है ते आंदे ने अल्लाहुम्मा फिर रफीकिल आला, उत्तों हाथ थल्ले आना शुरू हो जांदा है ते मैं रस्ते चो हाथ फड़ के अपने सीने नाल ला लैनी हां ते मेरे पैगंबर दी रूह पाक जेड़ी है जिस्म चो जुदा हो जांदी है। लाहौरियो 12 रबीउल अव्वल जे अज जिस दिन मौलवियां ने झंडियां लाइया ने, बाजार सजाए ने, मसीतां सजाइया ने, नवे कपड़े पाए ने, ट्रालियां ते जुलूस पे करते ने, इत्थे पिछे बैनर लगा ते अगे इंडिया दे गाने ला के नचन डे ने, पिछे बैनर लाया वलाद ते मुस्तफा दा, अगे इंडिया दे गाने लाए ने। वेख लै मौलवियां ने वो दिन जश्न मनाया जिस दिन आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह दुनिया तो गए ते फातिमा कंधा ना लग के रोई है। फातिमा की आंदियां ने या अबताहू इला जिब्रील, या अबताहू अजाब रब्बन दाहू मन जन्नतुल फिरदौसी मावाहू, या अबताहू इला जिब्रील ननाहू। अब्बा जी थानू रब ने बुलाया, तुसी अल्लाह दे बुलावे नू कबूल कर लिया ते जनता च जाके डेरे ला ले जे सानू रोंदियां चोंडियां छड़ गए हो। या बताहू इला जिब्रील ननाहू, अब्बा जी अज तो बाद जिब्रील आएगा ओनू कवांगी ना आया कर, जिदे वाल आउणा सै ओ ते दुनिया तो ही टुर गए ने। ते पता की आंदियां ने अब्बा जान प्यारे मेरे केड़ा बाजो तेरे, केड़ा देवेगा सबर तसल्ली वंडेगा गम मेरे। अब्बा जान प्यारे मेरे ये गम दिल नू खासी, हसन हुसैन प्यारा मेरा किसनू नाना जी बुलासी। अब्बा जान प्यारे मेरे ये गल मैनू दस जाई, फिर कदों तू मुड़ के आसा अंदर ए ना जाई। हाथ यतीमा दे सर उते, हाथ यतीमा दे सर उते फेड़ेगा हुन केड़ा, मैं भी अज यतीम होई पाए बाप नखेड़ा। मेरे भाई अम्मा जी ऐशा सिद्दीका दी गोद ते मेरे पैगंबर दुनिया तो रहलत फरमा दे रहे। हुण की आंदा है बीवी फौत हो जाए तो खामद ओदा चेहरा वेख सकदा है, खामद फौत हो जाए तो बीवी ओदा चेहरा वेख सकती है। मैं कहना आका दुनिया तो गए ने ते गोद मां ऐशा दी है। मैं क्यों नहीं वे निकाह टुट गया, मैं बड़ा कच्चा निकाह तेरा जरा तोड़ छड़े एवें। हजरत अबू बकर दुनिया तो जाते ने गुसल उन्होंने बीवी ने दिता है, अस्मा बिनते उमैस ने, हजरत फातिमा दुनिया तो जानिया ने गुसल अलीउल मुर्तजा ने दिता है। इस तो अगे आ मेरे आका फरमाते ने ऐशा तू दुनिया तो जाएंगी तेनू गुसल भी आप देंगा, कफन भी आप देंगा, तेरा जनाजा भी आप पढ़ावांगा। अम्मा जी ऐशा ने सर मुबारक इस तरह चार पाई ते रखे है जड़ी भित्ती मसे नबी च खोलती है। आकाली अम्मा जी ऐशा जाके खोल दिया ने ते सिहाबा टोलियां बन के मसे नबी च बैठे ने, सारे सिहाबा दरवाजे वाल भित्ती वाल दौड़ते ने ते अम्मा जी फरमांदियां ने कद माता नबी हुकुम, ओ नबी दे सिहाबियो तुहाडे नबी अज दुनिया तो फौत हो गए ने। अम्मा जी ऐशा फरमांदियां ने
تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے، مسجد نبوی وچ قرآن مچ جاندا ہے، یہ 12 ربیع الاول ہے۔ میرا بلال چیخا مار مار کے رون لگ پیندا ہے، میرا عمر تلوار میان چو باہر کڈ لیندا ہے تے آندے نے ما مات رسول اللہ، اللہ دے رسول فوت نہیں ہوئے، جنہیں کیا اللہ دے رسول فوت ہو گئے نے، او دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ مسجد نبوی وچ کوحرام مچیا، ادھر مقام سوکھے جتھے ابو بکر دی رہائش ہے، حضرت ابو بکر گھر گئے نے تے واپس آوندے نے پے، ایک چرواہا نا بکریاں پیا چاردا ہے تے آندا ابو بکر جی کی ہویا بھائی، کدی ڈگدا چرواہا تے کدی اٹھدا ہے، ابو بکر آندے نے گل تے دس، آندا ابو بکر جی اللہ دے رسول سانو چھڈ کے ٹر گئے، اج مدینہ یتیم ہو گیا ہے۔ حضرت انس کہندے نے جس دن آقا آئے مدینے چ، مدینہ روشن ہو گیا، جدن میرا نبی دنیا تو گیا ہے مدینے چ نیرا کپ ہو گیا۔ ابو بکر جلدی جلدی آوندے نے، میرے نبی دی میت پاک پئی ہے، داری دار چادر سفید رنگ دی، اتے نہ کوئی کلمہ لکھیا تے نہ آیت الکرسی لکھی ہے، نہ کل لکھے نے۔ ابو بکر مکھڑا پاک تو چادر پرا کر دے نے تے آندے نے واہ صاحبہ او میرے دوستا، تیرے تو بغیر صدیق کیویں بچے گا؟ صدیق تیرے تو بغیر رہندا نہیں سی، صدیق دیاں نظراں تیرے چہرے نو ویکھ کے تھک دیاں نہیں سن، دن رات تیرے نہ سفر کرنے والا محبوبہ، تیرے تو بغیر صدیق کیویں رہے گا؟ واہ صاحبہ پیشانی تے بوسا دیندے نے تے آندے نے سونیا ایک کوئی موت سی جڑی آ گئی ہے، ہن اس تو بعد موت نہیں آئے گی۔ تو چنڈیاں ادن لائیاں نے، جشن ادن کیتے نے جدن صدیق دیاں چیخاں نکل گئیاں، مدینے دے اندر قیامت صغریٰ بھر پہ، میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رو رہے نے، تے نبی دی ایک ڈاچی ہے جڑی نبی دی سواری ہے، کدی مدینے دیاں گلیاں چ باہر جاندی ہے تے کدی نبی دے گھر ول آوندی ہے، اینو اپنا سوار ہی نظر نہیں آوندا۔ اس کتاب تے اتارن والے دی قسمیں امام ابن حجر لکھ دے نے، اس ڈاچی نے کھادا بھی کچھ نہیں، پیتا بھی کچھ نہیں، 14ویں دن اے بھی مر جاندی ہے۔ اللہ اللہ اللہ، مدینے چ کوحرام مچا، ابو بکر مسجد نبوی چاہندے نے، عمر کھڑے نے تلوار کڈی ہے، ما مات رسول اللہ، ابو بکر آندے نے عمر بہ جا، عمر آندے نے نہیں بہنا، اللہ دے رسول فوت نہیں ہوئے۔ ابو بکر آندے نے عمر تیرے کو کوئی دلیل ہے؟ عمر چپ ہو گئے، حضرت عمر بہ گئے تے میرے ابو بکر منبر تے کھڑے ہو جاندے نے تے خطبہ ارشاد فرماندے نے، من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات، جیڑا تھوڑے وچوں عبادت کردا سی محمد دی، او دا رب تے فوت ہو گیا ہے۔ من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت، جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی، او دا رب زندہ ہے تے زندہ رہے گا۔ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن يضر اللہ شیئا وسيجزي اللہ الشاکرین۔ ان
इन्नका मय्यितुन व इन्नहुम मय्यितून। मेरे अबू बकर आंदे ने नहीं है मुहम्मद मगर अल्लाह दे रसूल ने, तहकीक पहले रसूल भी गुजर चुके ने, आका तभी मौत फौत हो जान या मैदाने जंग च शहीद हो जान, क्या तुसी अपनियां एड़ियां तो फिर जाओगे? जिन्हें फिरना है उन्हें नुकसान अपना ही करना है। हजरत उमर आंदे ने एवें मालूम हुंदा है ए कुरान दी आयत अज ही नाज़िल होई है। यकीन हो गया कि आका दुनिया तो चले गए। नबी दे सहाबी ने अब्दुल्ला बिन ज़ैद, उन्होंने मदीने तो डेरा बाहर सी, जाके बेटे ने दसिया अब्बा जी नबी पाक फौत हो गए। इन्हें चीख मारी, अखां दी बिनाई सलब हो गई। सहाबा कहन लगे नहीं गम कीता ही अखां दी बिनाई गवा बैठे हैं। ते अब्दुल्ला आंदे ने मैं उस बिनाई नू करना की है जिस बिनाई नू मुहम्मद दा चेहरा ही नजर नहीं आंदा। रौला पै गया और नबी नू गुसल किवें देना, कपड़े उतार के कपड़ियां सने सहाबा ते गशी यानी कि ऊंग तारी हो जाती है। ते हजरत अबू बकर सिद्दीक उठे, फरमाया नबी दे कपड़े नहीं उतारे जाएंगे, कपड़ियां सने ही गुसल दिता जाएगा। गुसल दिता जाता है। हजरत अली गुसल दे रहे ने, हजरत फुजैल, हजरत अब्बास, हजरत सकरान नबी पाक दे पानी बहा रहे ने, गुसल दिता जाता है, तिना चादरां च कफन दिता जाता है। ते आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी चार पाई हुजरा आयशा च पई है। किसी ने जनाजा नहीं पढ़ाया, 10-10 सहाबा जांदे ने ते दुरूद शरीफ पढ़ के बाहर आ जांदे ने। ते हुण इख्तलाफ होया कि नबी नू दफन किथे करना है। यमन दे सहाबा आंदे ने यमन च, शाम वाले आंदे ने शाम च, रूम वाले आंदे ने रूम दे अंदर, हबशे वाले आंदे ने हबशे दे अंदर, मक्के वाले आंदे ने मक्के ही दफन करना है। सहाबा दियां तलवारां जेड़ियां ने म्याना चो बाहर आउण लगियां ने। हजरत अबू बकर सिद्दीक सामने आ गए, फरमाया मैं जग्गां दे पीर को हदीस सुनी सी जिथे नबी फौत हुंदा है उसे जगह ते ही दफन हुंदा है। आप दी चारपाई दे नीचे कबर बनाई गई। सोमवार मंगल बुध, बुध दी शाम आप नू दफन किया गया। अम्मा जी आयशा दे हुजरे च इस तरह पर्दा लटकिया, एक पासे तदफीन हो रही है, दूजे पासे अम्मा जी आयशा दीगर बीवियां ते हजरत फातिमा बैठिया ने। तो जदों दफन करके वापस होने लगे ने ना, पर्दे जो फातिमा दियां ने, अनस अज उस वजूद ते मिट्टी पा छड़ी जे जिदा कदी थुक भी तुहां जमीन ते डिगण नहीं सी देता। अज उस वजूद ते मिट्टी पा छड़ी जे जिदा वुजू वाला पानी भी तुसी जमीन ते डिगण नहीं सी देता। तुहाडा किवें दिल कीता एडे सोहने मुखड़े ते मिट्टी पान ते? वे अंस बेलाल नबी दे हो यारो, तुसी नबी किथे छड़ आए, एडे सोहने मुखड़े क्यों कर अंदर खाक छुपाए। वे तुसी ते है सो पाक नबी तो जाना वारन वाले, फिर यार यारानू क्यों कर अंदर खाक छुपांदे। संद ने वस न रह गया कुछ ओ साडे, ते वर्त गईयां तकदीरां, होश हवाश गुम हो गए ते भुल गईयां तकरीरां। मेरे थोड़े पीरो मुर्शद अलैहिस्सलाम कबर पाक के अंदर आराम कर रहे ने। क़यामत तक नबी दा वजूद कबर च उवें ही रहेगा जिवें दफन किया गया है। ये नबी दा खास है कि नबी दे वजूद नू कबर दी मिट्टी बोलो नहीं खांदी। इन्नका मय्यितुन व इन्नहुम मय्यितून व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह।